جدی محبت جدی آمد نبیاں دے سردار اٹھ کے کھڑے ہو جاندے نے ایو پاک بی بی عظمتاں عزتاں والی جی جدی جتی مبارک دا صدقہ اللہ ساڈیاں دھیاں نو عزتاں بخشیاں نے ایو عظمتاں والی پاک بی بی والی شان والی پاک بی بی تسی بولو نہ بولو اما جی دے رونو اشالے ثواب واسطے میں جملہ پہ پڑھنا اے او شان والی حسنین کریمین دی اما جانے جدا نام آ جاوے نبیاں دیا نظران جھک جاویاں اے شان والی عزت والی عظمت والی پاک بی بی جدے دروازے تے حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ داڑھی نال بہاریاں دیندا ہے حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ تے سوال ہو گیا اتنی لمبی داڑھی کیوں رکھی آپ کی داڑھی بڑی لمبی آئی اتنی لمبی داڑھی کیوں ہے آپ فرمیندے نے تا اتنی لمبی داڑھی رکھی ہے پاک بطول دے دروازے تے بہاری جو دینی ہوندی ہے تو سا مرضی کرنی میں کہنا ترلا لینا تو نبی نے پاک ذکر ہے بولو ترلے نال میں نہیں آکھنا اللہ اکبر نصیب سان دیوڑ تو پھر نال بولو میں اس پاک بی بی دا ذکر پہ کرنا جی یہ عظمت والی عزت والی شان والی پاک بی بی جدے دروازے تو آکے فرشتے روٹیاں لے جاندے اللہ اکبر ہون جے کسے دے ذہن چ گل ہوئے بی بی معصوم نہیں ہے اج کل طرح طرح دی گلاں پئیاں ہوندیاں نے انہاں واسطے ہاتھ بن کے عرض پہ کرنا جدے دروازے تو روٹیاں معصوم لین ہوندے نے بی بی دا کی مقام ہوے گا جی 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 آگے فرشتہ اے نہیں آندا میں فرشتہ آندا اے میں مسکین میں یتیمہ میں قیدیاں اور بندہ پوچھے فرشتے نہ یتیم ہوندے نہ مسکین ہوندے نے نہ انہاں دے ماں نہ باپ اے پاک بطول دی تحلیز دے آگے آندے نے اسی مسکین آئے اللہ قرآن سورہ دہر دے اندر چ لکھے آئے اللہ سانو دسنا کی چاہتا ہے ایو کچھ دسنا چاہتا ہے کچھ حاصل کرنا نے اس دروازے تے چودھری بن کے نہیں مسکین بن کے آیا منزل مل جائے گی کامیابی مل جائے گی جی جی یہ عظمت والی عزت والی پاک بی بی پڑھے لکھے بچے جوان توجہ فرماؤ جی قرآن پاک دے اندر دوسرا لفظ کوثر کوئی نہیں ہے کائنات چ دوسری زہرا کوئی اللہ اکبر یہ عظمت والی پاک بی بی جناب حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ نیرہ منورہ راکعہ ساجدہ صائمہ عالمہ معلمہ سیدۃ النساء سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آدھر نسبتات اور کر باپ نبیاں دا سردار شوہر ولیاں دا سردار میرا کی نقصان ہونا جڑا ذکر اس بھی نہ بولیا جی جی باپ نبیاں دا سردار شوہر ولیاں دا سردار پتر جنتی جوانہ دے سردار خود جنتی عورتاں دے سردار کوئی مننے نہ مننے ہر بندے دا اپنا اپنا نصیب حقیقت کی ہے کائنات جنوں بھی سرداری ملی ہے اس پاک بی بی دے دروازے تو ملی ہے اللہ بھائی تائیں تمہیں تھان تھان اعلان پہ کرنا اما جی دی روح نو اشالے سما واسطے ایتھے بھی اعلان کرنا چاہنا زہرا دا نوکر سارا جہاں میں زہرا دا
बदल भी कोई नहीं, साफ खरा मौसम ठीक, धुप निकली हो यकदम मदीने दे विच अंधेरा छा गया। सहाबा परेशान अर्ज कर देने लजपाल आए कोई क़यामत आए की मसला है? दिन दिहाड़े बदल भी कोई नहीं है, अंधेरा छा गया, हुण मैं तरला नहीं लेना। मेरे आके फरमाते न परेशान ना हो, मेरी धी वजू करन लगी आई, सिर तू जरा कि चादर हल्ली है दे छुप गया। लथी नहीं जरा के चादर हल्ली है, शर्म का मारा सूरज छुप गया है। जी जी जिस घराने की मैं बात करना, सूरज भी इस घराने का ताबेदार, चंद भी ताबेदार, इन्हां दी मर्जी करे सूरज लवण न देवन, दिल करे सूरज चढ़न न दे। ज़ौक़ बन जावे ते अपनी अपनी हाज़री सवाब वास्ते पेश करो। ज़हरा दा नौकर सारा जहाने, ज़हरा दा नौकर सारा जहाने, ज़हरा दा नौकर। मेरे भाइयों बुजुर्गों दोस्तों बच्चों, अल्लाह नमाज पढ़ने की तौफीक अता फरमाए। अगे पीछे टाइम लगे ना लगे दरूद पढ़न दा, नमाज जेड़ा बंदा पढ़दा